گر سکھا دیں گے بادشاہی کے۔ الحمدللہ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب التاج والمعراج والبراق والمعجزات وعلى آلہ واصحابہ ذوی الکرامات۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھو اور چھڑ دیو یار، موبائل چھڑ دیو، سرکار دی بارگاہ چ درود و سلام دا ہدیہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ پتر اپنیاں گلاں بند کرو، مدینے دے تاجدار دی گل سناواں۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ امام اجل امام ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ دی کتاب مستطاب الدر المندود فی الصلاۃ علی النبی صاحب المقام المحمود دے اندر نواسہ رسول جگر گوشہ بطول شاہد قصہ کربلا جگر گوشہ مرتضی حضرت امام علی بن حسین بن علی المعروف امام زین العابدین رضی اللہ تعالی عنہ علی نبینا و علیہ السلام دا اے فرمان خوشبودار موجود ہے جڑا ابتدائے خطاب اچ پڑھ کے سناونا چاہنا، کلیجے چ ٹھنڈ پاونا چاہنا، ایمان نو جلا پہنچاونا چاہنا، عقیدہ مضبوط بناونا چاہنا، انگلی پھڑ کے مدینے دی پاک گلی دی سیر کراونا چاہنا۔ سید زادے نے ارشاد فرمایا سی، لوگو کثرت الصلاۃ علی النبی علیہ الصلاۃ والسلام علامت اہل سنہ۔ میرے نانا جان محبوب رحمان دی ذات والا صفات اتے رج رج کے رج رج کے رج رج کے۔ ہن کثرت دا معنی مفتی صاحب دس دن میں اور کی کر سکنا پنجابی زبان چ جیڑا بندہ سرکار جناب امام زین العابدین فرماندے نے جڑا انہاں نو مندا ہے او اس گل نو مننے گا۔ آپ فرماندے نے لوگو میرے نانا جان اتے رج رج کے، کثرت دا معنی رج رج کے رج رج کے تے گج وج کے رج رج کے تے گج وج کے مصطفیٰ جان عالم دی ذات تے درود بھیجنا اہل سنت دی سنت ہے، اہل سنت دی نشانی ہے۔ یہ سنیاں دا مجمع بولیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ توجہ میں نو چاہی دیئے، توجہ میرے والے ویکھنا ہے تے پڑھنا ہے الصلاۃ۔ یمن میں ایک ہوا ہے نبی کا دیوانہ۔ موضوع میں نو تسی دیتا ہے تے میں انشاءاللہ سنانا ہے، جے سنن والے بنو گے تے سناواں گا، ورنہ پھر علی علی کرانا میں نو آندہ ہے۔ یمن میں ایک ہوا ہے نبی کا دیوانہ، جسے خدا نے کہا ہے نبی۔ اویسیاں دا مجمع تے اویس کرنی دا عرس، اگلی گل میرے کو نا اخوا ہون۔ نبی کا دیوانہ یمن میں
پتر بولنا پینے یمن میں ایک ہوا ہے نبی کا دی اور پتر اک پٹو حنیف بکا صاحب چلے گئے نے مسند میں سنبھال لئیے ویکھو مینوں تے پڑھو نبی کا دیوانہ بڑی ریسٹ کر لیجئے ریسٹ نہیں میں کرن دینی لبیک والیاں دا مجمع ہے اوہ اسی تے جیلاں چ مجمع بلا دائی دینے یہ تے پھر سنیاں دا شہر تے سنیاں دی مسجد تے سنیاں دے نوجوان بیٹھے نے نبی کا دیوانہ جسے خدا نے کہا ہے نبی کا دی مل کے نبی کا دی نبی کا دی ویسے کرنی کا لکھنے لگا تعارف جو ویسے کرنی کا لکھنے لگا تعارف تو میرے قلم نے لکھا ہے نبی کا دیوانہ یمن میں ایک ہوا ہے نبی کا دیوانہ یمن میں ایک ہوا ہے نبی اور قدم قدم پہ ہے راہوں میں مزن رحمت قدم قدم پہ ہے راہوں میں مزن رحمت کیوں کرن سے چلا ہے نبی نا یمن میں ایک ہوا ہے نبی اور قرارگاہ بنی ہے جگہ وہ مستی کی قرارگاہ بنی ہے جگہ وہ مستی کی جہاں جہاں بھی رکا ہے اویسی بولن گے نبی کا دیوانہ جسے خدا نے کہا ہے نبی نگاہ عمر علی میں بھی ہے عقیدت سی نگاہ عمر علی میں بھی ہے عقیدت سی کے سامنے جو کھڑا ہے بولیے نبی کا دیوانہ کے سامنے جو کھڑا ہے نبی نبی کے عشق میں دانتوں سے منہ کیا خالی نبی کے عشق میں دانتوں سے منہ کیا خالی اویس اتنا بڑا ہے نبی کا دیوانہ یمن میں ایک ہوا ہے نبی اور ظہیر لوگ وفاؤں پہ ناز کرتے ہیں ظہیر لوگ وفاؤں پہ ناز کرتے ہیں پر افتخار وفا ہے
نبی کا دیوانہ جسے خدا نے کہا ہے نبی کا دیوانہ یمن میں ایک ہوا ہے۔ صدر بزم پیر طریقت رہبر شریعت مفتی شہر حضرت علامہ مولانا مفتی راشد محمود صاحب رضوی دامت برکاتہم العالیہ، اہل سنت دی عوام دے سر دا تاج، علماء کرام، ملی مذہبی سماجی سیاسی شخصیات، منتظمین بزم، حاضرین و ناظرین و سامعین کرام، اج دا یہ سونا پروگرام نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم دے دیوانے، عاشق خدا، محب مصطفیٰ حضرت سیدنا خواجہ اویس القرنی رضی اللہ تعالی عنہ دی بارگاہ عالیہ ہدیہ محبت پیش کرن واسطے حضور خواجہ صاحب دے منگتیاں نے ترتیب دیتا ہے، جدے وچ میں تے تسی محترم المقام عزت مآب جناب محمد آصف اوفیسی صاحب دے ایما تے انہاں دی خواہش دے مطابق اکٹھے ہوئے ہیں۔ میری دلی دعائے اللہ پاک انہاں دا خرچہ قبول و منظور فرمائے اور حضور خواجہ صاحب دی سیرت پاک تے سانو ساریاں نو عمل پیرا ہون دی توفیق رفیق نصیب فرمائے۔ میرے دوستو، اے جتنا وقت یاد اویس قرنی وچ گزرنا ہے، کریمی صاحب اے وقت ضائع نہیں جانا۔ اسی یہ سمجھ کے خواجہ صاحب دا ذکر خیر کرنا ہے کہ انشاءاللہ اے ذکر دنیا وچ بھی ساڈے واسطے سود مند ہوئے گا، میدان قیامت وچ بھی ساڈے واسطے فائدہ مند ہوئے گا۔ اے جملہ میں کولوں نہیں پڑھیا، ایک جملے نے مینوں اکسایا ہے کہ میں اے جملہ بولاں۔ ملا علی قاری علیہ رحمت اللہ الباری، آپ دا ایک رسالہ ہے عربی زبان دا، المعدن العدنی فی فضائل اویس القرنی، 14 صفحات تے مشتمل اے مخطوطہ ہے میرے کول۔ مخطوطہ کہندے نے ہاتھ نال لکھیا ہویا خط، یا انج کہہ لو ملا علی قاری پاک دا اویسیاں دے نام خط، اویسیاں دے نام ملا علی قاری سرکار دی چٹھی، اے جڑا میرے کول موجود ہے 14 صفحات تے مشتمل ہے، ہاتھ نال لکھیا ہویا ملا علی قاری دا اے رسالہ، اے دے پیج نمبر 3 اتے لکھ دے نے دیباچے دے طور تے خطبے تو فوراً بعد کہندے نے میں حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالی عنہ دے فضائل تے مبنی اے رسالہ احاطہ تحریر اچ لیان دی کاوش تاں پیا کرنا کیونکہ میرا اے یقین ہے کہ اے جڑا ذکر میں کرنا ہے نا اے رائے گاہ نہیں جانا لی یکونو۔ اے پتر جڑا بندہ انہوں ہلاندا یار پرے ہو جاوے، مہربانی یار، میں پچھوں تنگ آیا یار، مہربانی ناراض نہ ہویا کرو۔ ایک تے صد کے 1.5 گھنٹہ پہلے بیٹھک چ بھائی رکھ دیو، پھر آدھا گھنٹہ شو پیس بنا کے ایتھے بھائی رکھ دیو، کی کریے تہاڈا یار؟ جے کوئی نخرا بھی کھا جائیے تو صبح ساڈا جلوس کڈیا ہوندا ہے، کہندے نے مولوی بڑے نخرے والے نے، ناراض ہو گئے ہو؟ وہ ساری سیرت ساڈے ذمے لائی جاندے ہو، کوئی اونچا کردار تسی بھی اپنا بنا لو کہ ساریاں خوبیاں مولویاں چ ویکھنا چاہندے ہو، کوئی ایک ادھی تسی بھی اختیار کر لو۔ ناراض ہون تو بغیر بولنے سبحان اللہ۔ ملا علی قاری علیہ رحمت اللہ الباری لکھ دینے لیکونو وسیلتا بستر عیوبی فی الامر الدنیوی والاخروی، میں اے حضرت اویس قرنی دی فضیلت مبنی رسالہ تاں لکھی ہے کیونکہ میں نو یقین ہے
کہ اے رسالہ میرے واسطے دنیا وچ عزت دا سبب بھی بنے گا تے قیامت دے دن میرے واسطے میرے گناہاں دی پردہ پوشی دا ذریعہ بن کے میرے واسطے وسیلہ بخشش و نجات بھی بنے گا۔ حضرت جناب خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا ذاتی نامی اسم گرامی اویس، علماء کہندے نے اوس دی تصغیر ہے اویس، اور منجد والے نے لکھیا ہے کہ اوس دا معنی بھیڑیا بھی ہوندا ہے، عطیہ بھی ہوندا ہے، اور اویس دا ایک بڑا پیارا معنی عالمہ نے کیتا ہے راتاں نو متحرک رہن والا، راتاں نو اٹھ کے رب کر کے رب نو منان والا۔ حضرت اویس قرنی رضی اللہ تعالی عنہ، آپ دے ابا جی دا نام ایک روایت دے مطابق عمر، ایک روایت دے مطابق عبداللہ، اور ایک صحیح ترین روایت دے مطابق عامر۔ آپ دی والدہ ماجدہ مکرمہ معظمہ دا نام بیدار، اور آپ دا تعلق ملک یمن وچ، ویسے شیخ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ نے لکھیا ہے کہ خانہ کعبہ دے سجے پاسے جڑے علاقے نے نا اہل عرب انہوں نے یمن کہندے نے، جڑے کھبے پاسے نے انہوں نے شام کہہ دیندے نے، لیکن خیر یہ انہوں دی ایک اصطلاح ہے کچھ لوگاں دی۔ ملک یمن دا ایک علاقہ پنڈ کرن عربی زبان وچ را دی زبر نال سنگ نو کہندے نے۔ جدوں اس پنڈ دی بنیاد رکھی جا رہی سن، مزدور کام پہ کردے سن، کھود دیاں ایک مزدور دی کدال وجی کسے ٹھوس چیز تے، پٹ کے ویکھیا گیا تے سنگ سی کسے جانور دا۔ بستی والیاں نے فیصلہ کیتا اس پوری بستی دا نام ہی کرن پا دینے ہیں۔ سبحان اللہ بول لیا۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ دائے پنڈ کرن، ادھیچ قبیلہ آباد سی مراد۔ آپ اس قبیلے نال تعلق رکھ دینے، اس واسطے آپ نو یمنی بھی کیا جاندہ ہے، کرنی بھی کیا جاندہ ہے، مرادی بھی کیا جاندہ ہے۔ اور خواجہ اویس کرنی دا خاندان قریش ہے۔ اونچی آواز نال جناب غالب تے جا کے آپ دا سلسلہ نسب ایک روایت دے مطابق مصطفیٰ جان رحمت نال جا مل دے۔ ہجے بھی سمجھ نہیں آئی تے بزرگوں انج سمجھ لو، جناب غالب تے جا کے جیڑا دادا رسول مدنی دائے اوہی دادا اویس کرنی دائے۔ حضرت جناب خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار دی کیڑی گل کران تے کیڑی چھڑ کے جاواں۔ آپ تابعین وچوں نے، بلکہ ایک روایت دے مطابق آپ نو ہی سید التابعین کیا جاندہ ہے۔ کچھ علماء نے دیتے بحث کی تھی، یہ کہنے نے حضرت سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ نو سید التابعین کیا گیا ہے، لیکن دوسرے طبقے دے علماء نے کیا ہے ادھے وچ تطبیق انج ہو سکتی ہے سعید بن مسیب علم و فضل دے رتبیاں دے اعتبار نال تابعین دے سردار نے، اویس کرنی عشق و مستی دے حوالے نال تابعین دا سید ہے۔ اونچی آواز میں بولیے گا سبحان اللہ۔ حضرات گرامی تے تابعین دی شان کیے او اللہ دا قرآن سناواں 11واں پارہ سورۃ التوبہ دی آیت نمبر پوری 100 والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ جامعہ نظامیہ تک تی آواز پہنچا دیو یا اللہ دا پیارا قرآن ارشاد فرماندہ ہے سبقت لے جان والے، پہل کرن والے، ہجرت کرن والیاں وچوں نصرت و امداد مصطفیٰ دے مہاجر صحابہ دی حمایت تے مدد کرن والیاں وچوں او لوگوں اے 4 گلو تے 5واں گلو فرمایا والذین اتبعوہم بإحسان، او جنہ لوکاں نے احسان یعنی نیکی دا جذبہ خیر لے کے انہاں لوکاں دی سچے دل نال اتباع فرما برداری تے تابعداری تے قبلہ کاری صاحب اطاعت
کرامت کی تھی. اللہ فرماندا ہے او لوگو کن کھول کے سن لو ان سارے لوکاں دی شان تے مقام تے رتبہ تے مرتبہ اے وے رضی اللہ عنہم ورضوا عنہ. او اللہ ان ساریاں نال راضی ہو گیا ہے. اے سارے اپنے اللہ نال راضی ہو گئے نے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، علماء حق اہل سنت. صرف اللہ نے رضا دی سند نہیں دیتی، انعام دا اعلان بھی کیتا. قاری صاحب جملہ تواڈے مسکران دے ہونٹاں دے نام فرمایا وَأَعَدَّ لَهُمْ جنات. لوگ پروردگار کائنات نے انہاں لوگاں واسطے باغات تیار کیتے نے تجری تحت الانہار. او باغات او بہشتاں او جنتاں جنہاں دے تھلے ماء معین دیاں میٹھے صاف شفاف شہد دیاں میٹھے صاف شفاف دودھ دیاں شراب طہور دیاں نہ رکن والیاں بابا جی نہ مکن والیاں نہ سکن والیاں نیرہ پیاں وگ دیاں نے. علی حسن تو دے بولنا یار سبحان اللہ. اللہ فرماندا ہے انہاں نو اسی جنتاں وچ کر دیواں گے تے انہاں وچ ہمیشہ انہاں نو ٹھہراواں گے. اسی واسطے میں لکھی ہے رج نعمتاں کھاویں گے انعام میں پاویں گے. رج نعمتاں کھاویں گے انعام میں رج نعمتاں کھاویں گے انعام میں پاویں گے. سرکار دے نوکر جد جنت وچ جاون گے. سرکار دے نوکر جد بولیے جنت وچ گے. سرکار دے نوکر جد جنت وچ. اللہ فرماندا ہے انہاں نو ہمیشگی ہوے گی دوام ہوے گا جنت وچ مداومت عطا کران گے. کدی بھی انہاں نو جنت وچوں دیس نکالا دے کے وطن بدر نہیں کیتا جاوے گا. توجہ کریں میں تینوں قرآن وچوں شان اویس سنانا چاہنا. تو کدی ادھر نو ویکھنا ہے کدی ادھر نو ویکھنا ہے. اوے کوئی ظہوری دا کلام پڑھ کے کہندا ہے میں اویس دی شان پڑھی. کوئی رضا دا کلام پڑھ کے کہندا ہے میں اویس دی شان پڑھی. کوئی امیر اہل سنت دا کلام پڑھ کے کہندا ہے میں شان اویس پڑھ کے چلنا وا. کوئی نیازی صاحب دا کلام پڑھ کے کہندا ہے او میں شان اویس پڑھ کے چلنا. ظہیر شاہ ہاشمی اور اللہ دا قرآن پڑھ کے کہندا ہے میں شان اویس پڑھ کے چلنا. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. شان ویسے کرنی فیضان خواجہ ویسے کرنی آستانہ عالیہ ویسیہ چین پور شریف زندہ باد. جان پیر صاحب. سمجھ آئیے گل دی قبلہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والا قرآن سرکار دے دیوانے دی شان پڑھن لگا ثبوت پیش کرن لگا. اللہ دا قرآن شان اویس کرنی. اللہ فرماندا ہے مصطفیٰ تے ایمان وچ پہل کرن والے سبقت لے جان والے مہاجرین وچوں انصار وچوں تے نالے او لوگ جنہاں نے اخلاص تے خلوص نیت دے نال صدق دل دے نال انہاں لوکاں دی پیروی کیتی انہاں ساریاں نال رب راضی ہو گیا. او سارے رب نال راضی ہو گئے. اے انعام یافتہ لوگ اے کامیاب لوگ اے سکسیسفل لوگ اے فائز المرام لوگ. میں پوچھنا چاہنا اے لوگ کون نے قبلہ؟ اللہ دی قسمیں اٹھا تفسیر دیاں کتاباں ساری دنیا دے قیامت دے آخری دن تک اے سارے ایمان والے ایمان والیاں مومنین تے مومنات والذین اتبعوہم بے احسان دے زمرے وچ آوندے نے. پر سب تو پہلا طبقہ
طبقہ وہ جڑا قرآن دے اس اعزاز دا مستحق بنیا ہے وہ تابعین کرام نے وہ انج کہہ لے تابعین دا سردار اویس کرنی ہے وہ گویا اللہ دا قرآن کہہ رہا ہے اویس کرنی نل رب راضی ہو گیا اویس رب نل راضی ہو گیا خدا دا قرآن اعلان کر رہا ہے وہ اسی اویس نو جنتی بنا دیتا خدا دا اعلان ہے اور جنہیں کامیاب بندہ ویکھنا جے یمن وچ میرے محمد دیاں زلفاں دا قیدی اویس کرنی ویکھ لوے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ حیاکم اللہ تعالی میرے دوستو میں گپ نہیں ہانگ کے جاواں گا سرکار سید ابرار احمد مختار دا فرمان خوشبودار پڑھ کے سناواں گا صحیح مسلم شریف کتاب فضائل صحابہ باب فی فضائل اویس القرنی علی حسن یار تانوں پتہ ہی نہیں لگ رہا میں کی کہہ رہا علماء نو تے سمجھ آ گئی اوے نبی پاک دا صحابی نہیں اویس کرنی سرکار دا صحابی نہیں پر مصطفیٰ دی امت دے محدث جتھے صحابہ دی شان دا باب بن دینے وچ اویسے کرنی دا ذکر خیر کر دینے تینوں کیویں سمجھاواں اس صحابی نہیں پر صحابیاں دی شان وچ اس بندے دی شان آ رہی ہے اوے میرے مصطفیٰ جان عالم نے شانہ بیان کیتیاں صحیح مسلم شریف دی حدیث پاک پڑھ کے سناون لگا کلیجے چ ٹھنڈ پاون لگا ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان خیر التابعین رجل یقال له اویس وله والدہ وکان به بیاد فمروه فلیستغفر لکم او کما قال علیہ السلام سبحان اللہ دا مجمع میرے مصطفیٰ لجپال آمینہ دلال معشوق اویس محبوب بلال نبی با کمال رسول بے مثال نے ارشاد فرمایا میرے صحابہ سن لو تے میری قیامت تک دی امت تک میرا یہ فرمان پہنچا دیو ان خیر التابعین رجل تابعین وچوں سب تو خیر والا سب تو بہتر تابعی جڑا ہوے گا یقال لہو اویس انو اویس کیا جائے گا قبلہ مفتی صاحب دی توجہ چاہواں گا رضوی شہزادیاں دی سنی ماما دا دودھ پی کے جوان ہون والے سنی شہزادیاں دی توجہ چاہواں گا تیرے شہر شیخو پورا وچ بڑے بڑے خطیبہ نو صدقے تو شان اویسے کرنی سنی ہوئے گی ہن جڑا جملہ بولن لگا پتر زندگی وچ پہلی مرتبہ تو جملہ سننا ہے حدیث دیاں کتاباں چو کٹ کے اے موتی لے آیا تابعی کون ہوندا ہے اوے انج سمجھ لے جن نے ایمان لے آ کے مصطفیٰ دی زیارت کی تھی جڑا نبی نہ ہوئے وہ بھی صحابی ہوندہ ہے جڑا حضور دا ظاہری زمانہ پا لوے سمجھان واسطے کہہ دینے ہیں وہ جن نے ایمان لے آکے سرکار دی زیارت کی تھی وہ بن گیا صحابی جن نے قبلہ ایمان لے آکے کسے صحابی دا دیدار کی تھا وہ بن گیا تابعی توجہ کریں پہاڑ چھوٹے تے جملہ وڈا میں کی کہن لگا میں تابعین دی شان کی ہے مصطفیٰ کریم دی حدیث سنی حدیث دے وچ حدیث ایڈ کرن لگا نبی پاک دا فرمان خوشبودار جامع ترمذی وچ موجود ہے ان جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تمس النار مسلم رعانی او رعا مرعانی او کما قال آمینہ دلال نے ارشاد فرمایا لوگو وہ جن نے ایمان لے آکے میں مصطفیٰ دے چہرے دا دیدار کر لیا جہنم دیا گود تے حرام ہو گئی ساما روکی اویس کرنی دیا منگتے آ ساما روکی زندگی چ پہلی باری جملہ سنے گا فرمایا جن نے میرے ایمان لے آکے دیکھن والے نو ویکھ لیا او بھی جنتی یعنی صحابی تے بھی جہنم دی اگ حرام تابعی تے بھی جہنم دی اگ حرام پہنچی میں کی کہن لگا شیخو پر دیو بندیو میرا قرض روے گا اگر اس گل تے منو اٹھ کے داد نہ دیتی نعرہ مار کے میرے مقروض ہو گئے اور جیڑا بندہ مصطفیٰ دا دیدار کرے ایمان لے آکے صحابی ہندہ ہے جیڑا صحابی دا دیدار کرے وہ تابعی ہندہ ہے جیڑا صحابی دا دیدار کرے وہ تابعی ہندہ ہے وہ جیدے دیدار نو صحابہ تڑپن وہ نو ویس کرنی کہ
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق شان اویس کرنی شیر اہل سنت حضرت علامہ مولانا پیر سید ظہیر احمد شاہ ہاشمی صاحب سائیے جناب اتاری صاحب کو مزہ آیا ہے سچی گل کرے ہو مسیتے بہ کے بھی جھوٹ نہیں بولی دا باہر بہ کے بھی جھوٹ نہیں بولی دا جڑا بندہ ہر گل تے انج کر دے وہ بھی چنگا بندہ نہیں جے ہوندا ناراض تے نہیں ہو گئے چا سائیے گل دی ہاں جڑا حضور دے صحابی دا دیدار کرے او تابعی ہوندا ہے او جدی دید نو صحابہ تڑپن اونوں ویس کرنی کیا جاندا ہے حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے گل ٹوری فرمایا وَلَهُ وَالِدَةٌ او دی ایک ماں وی میں تانوں پوچھنا حضرت آدم تے حوا نو کڈ کے قبلہ علامہ صاحب کوئی ایسا بھی بندہ ہے جدی ماں نہ ہوے ماں تے ساریاں دی ہوندی ہے تہاڈی بھی ماں میری بھی ماں ہر انسان شکم مادر وچوں ہی دنیا تے آوندا ہے نا لیکن حضور ارشاد فرما رہے نے کہ او دی ایک ماں میں ہن مطلقاً کسی دی ماں دا ذکر کرنا یہ کوئی شان والی گل تو نہیں کہ فلانے دی ماں ہے یا تے سرکار فرماندے نا وہ بہت متقی ہے بڑی پرہیزگار ہے یا فرماندے کہ بڑی حاجن ہے نمازن ہے پھر تے گل ہوئی حضور مطلقاً وداؤٹ اینی کنڈیشن بغیر کسی شرط نال اس گل نو مشروط کرن تو ارشاد فرما رہے نے وَلَهُ وَالِدَةٌ او دی ایک ماں وی جے گویا سرکار دسنا چاہندے نے جی او دی ماں نہ ہوے کدے داؤ ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر ابو ہریرہ ابو دردہ ابو ذر غفاری تے بلال حبشی دے وچ بیٹھا مینوں ویکھ ویکھ کے روندا ہوے انہیں اگر میرے دیدار والی نعمت تو شرف تو عزت تو محرومی قبول کیتی ہے تے صرف میری شریعت دی خاطر کہ میں حکم دیتا ہے ماں مشرکہ بھی ہوئے تے انہوں کانڈ نہیں کرنی وہ دی تے ماں ویسے ہی نمازن پرہیزن پرہیزگار ہے متقیہ ہے وہ اپنی اس گوڑی ماں جدیاں اکھاں جواب دے چکیاں نے جڑی اٹھ کے کھانا دانا نہیں کر سکتی بیڑے جھاڑو نہیں پھیر سکتی آٹا نہیں گوند سکتی ہنڈیا نہیں چاڑھ سکتی روٹی نہیں بنا سکتی بستر نہیں بچھا سکتی واش روم نہیں جا سکتی اپنی اس ماں دی خدمت کردا ہے میرے دیدار والی نعمت تو محروم ہے تے اپنی ماں دی وجہ تو اے اویس کرنی ہوں چاہ سارے یہ گل دی بچیاں نے فرمائش کی تھی کہ زمین و زمان تمہارے لیے سنا دیو نعرہ تکبیر نعرہ رسالہ اے تسی سنو گے تو ٹھنڈ پے گی دات دیو نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ رسالہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اچاریا یا علی زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد واہ نعرہ ہوئے تے او جی جوان نعرہ ہوئے سینے ٹھنڈ نہیں پاتی بابا جی نے سبحان اللہ اینج نعرہ لایا کرو ایمان تازہ کرنے والی گل کرن لگا دوستو ایک بندہ وہ ہوندا ہے جدی شان زید بیان کردا ہے ایک بندہ وہ ہوندا ہے جدی شان بکر بیان کردا ہے ہائے تے اویس کرنی او نے جنہ دی شان صحابہ دے مجمع چ او سونا بیان پیا کردا ہے او جدی شان چ 3 پاریاں دا قرآن 23 سالاں چ آیا ہے
اس تو اتنے میں تینوں گل نہیں سنا سکتا حضرات گرامی بچیاں دی فرمائش پوری کر لواں تے پھر تانوں بارگاہ اویسی وچ لے کے آنا دوبارہ کون حضرت اویس دیاں شانہ ممبر تے کھلو کے اپنے مصلے تے بیٹھ کے اپنے حجرے چ بیٹھ کے مسجد نبوی دی چٹائی تے بیٹھ کے کون ہے جڑا سرکار اویس کرنی دیاں شانہ اپنے صحابہ نو بیان کر کے انہاں دے دلاں نو اویس دے دیدار واسطے بے چین تے بے قرار کر رہے نے او سونا جدے واسطے ساری دنیا بنائی گئی ہے اسی واسطے میں لکھیا ہے سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زباں تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہمارے جہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشتے خدم رسول ہے شم تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں ایاں تمہارے لیے جہاں میں ایاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی صفی سے کہی کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک تمہاری مہک زمین و فلک سے ماک و سمک میں سکہ نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رواں تمہارے لیے عطائے رب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب کس کے سبب پر رب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائکہ در پہ بستہ قمر نہ جبہ اسر کہ قلب و جگر ہے سجدہ گناہ تمہارے لیے جناں میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے مہن پہ ایسے منن یہ امن و اما تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی صفی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ خلق پھیری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے گر کو پھیر لیا گئے ہوئے دن کو عصر کیا یہ تاب و تما تمہارے لیے سباب چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو پھلے لبا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق سننا پیر سید ظہیر ہاشمی صاحب بہت شکریہ اسی واسطے میں کہہ رہی ہوں سارا جگ رب نے بنایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا تیرے واسطے سارا جگ رب نے بنایا صدقے جاواں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ عاشق خدا تے محب مصطفیٰ یہ میں دو لفظ بولے نے کولو نہیں بولے عشق خدا دے تناظر وچ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ دی شخص امام ذہبی رحمہ اللہ نے میزان الاعتدال دے اندر نقل فرمایا ہے وہ جدوں رات پہ جانی حضرت اویس کرنی نے پتر وضو کرنا تازہ نماز عشاء تو بعد تے کی کہنا حاضی لیلۃ الرق
اج دی رات رکوع والی رات ساری رات بابا جی تواڈے تے میرے مرشداں نے خواجہ اویس کرنی نے سر رکوع وچ سٹنا رات گزر جانی پھر جدوں دوسری شب آنی آپ نے مسکرا کے کہنا مریدو ہادہ لیلۃ السجود مریدو اس سجدیاں والی رات خواجہ اویس کرنی عاشق خدا نے سر سجدے وچ سٹنا ساری رات بیت جانی جے گپ مارا تے میری زبان گنگی ہو جاوے امام زاہبی نے میزان الاعتدال وچ نقل کیتا ہے منو لوڑ نہیں میں بابا جی گچ کراں تے گلاں کولوں کر بنا کے لے آواں او گلاں انہاں نو کولوں بنان دی بچی او لوڑ پیندی ہے جنہاں نو قرآن یاد نہ ہووے جنہاں نے حدیث نہ پڑھی ہووے منو کیڑی لوڑ ہے میرے مرشداں دا میرے غوث اعظم دا بڑا کرم ہے ایس سینے وچ ہزاراں قرآن دیاں آیتاں ہزاراں مصطفیٰ دیاں حدیثاں موجود نے سنی ذرا امام زاہبی کہندے نے ایک بندہ ایک دہاڑے تڑپ کے قدم چوم کے بولیا کہندے مرشد کریم سمجھ نہیں آئی اتنی لمبی سردیاں دی رات ٹھنڈیاں ہواواں والی رات سر سجدے وچ سٹ کے ساری رات گزار دیندے ہو تہاڈا جسم نہیں اکڑدا تسی تھک دے نہیں تسی یک دے نہیں تسی پریشان نہیں ہوندے وہ ویسے کرنی دیاں اکھاں وچ طوفان اشک آپ نے رو کے فرمایا بیلیا کی پیا کہنا ہے وہ جنہ دیاں رب نال پکیاں لگ جاویں انہاں نو پھر اے راتاں وی چھوٹیاں لگ دیاں نے میرے مریدا جے اویس تے من دی گل پوچھیں او میں تے اے جانا وا جدوں دی رب نے دنیا بنائی ہے جدوں تک کہ دنیا آباد رہنی ہے ازل تو ابد تو لگ کے ازل تک ازل تو لگ کے ابد تک اے سارا عرصہ رب ایک لمبی رات بنا دیندا اویس سجدے وچ گزار لیندا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق شان سیدنا اویس کرنی میرے پترو ہن چس آئے گی تے بس آئے گی میرے ول ویکھو گے تے انشاءاللہ خطیب نو مجبور نہ کریا کرو تواڈی بے عزتی کرے تے تواڈے نال آڈے لاوے متکے لاوے تسی میرے ول نظراں کر کے مدینے والے سرکار دا گنبد خضرا اپنی اکھاں دے سامنے رکھو تے ذکر اویس کرنی عاشق خدا محب مصطفیٰ دا ذکر خیر سماعت کرو انشاءاللہ سینہ مدینہ بنا کے جاواں گا توجہ تے پیار نال سنی حضرت اویس کرنی نے دن روزے وچ گزار دینا رات سجدے وچ گزار دینی صدقے جاواں پھر ایک روایت وچ انج وی آوندا ہے حضرت اویس کرنی نے جدوں صحرائے یمن وچ دوڑنا نکے نکے بچیاں نے وٹے تے روڑے لے کے پتھراں دے ٹکڑے لے کے بابا جی ساڈے سیدنا اویس کرنی دے پیچھے دوڑنا پتھر مارنے ہاں او جے محبوب نو چاہیے تے پھر انج چاہیے لوگ کہنو پاگل جا رہا ہے او مجنون جا رہا ہے او دیوانہ جا رہا ہے حضرت اویس کرنی نو پتھر مار دے رہے آپ ہاتھ جوڑ کے کہندے نے شہزادے ہو میں تانوں منع نہیں کردا تسی اپنا دل راضی کرو بند دی منو تسی مینوں پتھر ضرور مارو پر چھوٹے چھوٹے پتھر مارو میں منجی تے نہ پہ جاواں نماز تو ناقابل نہ ہو جاواں ایک روایت ہے آپ فرماندے ہوندے سن او یمن دے او ننے شہزادے ہو تسی مینوں پتھر مارو اویس تانوں روکدا نہیں پر دھیان نال پتھر مارنا میرے اعضائے سجود تے پتھر نہ مارنا میرے اعضائے نماز تے پتھر نہ مارنا میری پیشانی تے روڑا نہ مارنا کیونکہ میں اس پیشانی نو اپنے رب دے سامنے رگڑنا ہوندا ہے میری نک تے پتھر نہ مارنا میں اس نک نو خاک آلود کر کے رب نو راضی کرنا ہوندا ہے او مینوں پتھر مارو پر میرے ہتھاں دیاں ہتھیلیاں نو چھڈنا میں انہاں ہتھیلیاں نو زمین تے ٹیک کے اپنے رب دی بارگاہ وچ سر بسجود ہونا ہوندا ہے مینوں جتنے مرضی پتھر مارو پر ننے شہزادے ہو اے یمن دے ہو میرے بیٹے ہو مینوں پتھر ضرور مارو پر میرے گھٹنیاں نو ولا جانا
کیونکہ میں انہاں نو ٹیک کے رب دے حضور سجدہ ریز ہونا ہوندا ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او لکھ واری آکھے میں اویس کرنی دا مرید ہاں کچھ نہیں لگدا بابا اویس نے زندگی وچ ساری زندگی نماز پڑھدیاں گزار دیتی ہے صدقے جاواں پھر یاد رکھیں جے اویسی ہیں تے پھر کدی نماز قضا نہ کریں میرے مصطفیٰ دی حدیث سنی ذرا درۃ الناصحین وچ موجود ہے سرکاراں نے ارشاد فرمایا الصلاۃ سراج فی قبر المصلی لوگو نماز قبر وچ نمازی واسطے چراغ بن کے آئے گی قبر دے گھپ اندھیرے وچ نماز چراغ بن کے چانن کرن واسطے آئے گی فرمایا الہ یوم القیامہ یہ چراغ بلدا رہے گا قیامت تک نمازی دی قبر نو اجلا تے روشن کردا رہے گا جڑا نماز نہیں پڑھدا اویس کرنی دا لگدا بولی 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 ایس گلتی تو بولی یا نہیں سبحان اللہ او لگدا جڑا اویس کرنی دی سنت ادا نہیں کردا آپ دی سیرت دی عمل نہیں کردا انہوں کوئی حق نہیں خواجہ اویس کرنی دا نام لوے آپ نے ساری زندگی کدی نماز نہ قضا کی تھی اسی واسطے حضرات گرامی اس حدیث دا ترجمہ میں انج کیتے میں لکھی ہے عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے عشق دے دیوے جنہیں دل وچ کرو بار بار نام منتا کروایا کرو عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے عشق دے دیوے جنہیں دل وچ عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے عشق دے دیوے جنہیں دل وچ نبالے ہوندے اللہ دی قسمیں قبر وچ او دے ہنیرے نہیں اجالے ہوندے قبر وچ او دے ہنیرے نہیں بول دیا کرو قبر وچ او دے ہنیرے نہیں دنیا نو عقل دے موتی ونڈ کے مجذوب نو دنیا نے عقل دے موتی ونڈ کے مجذوب نو دنیا نو عقل دے موتی عشق دے پتھر نے گدڑی چ سنبھالے ہوندے تینوں کی پتہ میں کی لکھے ہے رات نو لحاف وچ سر لکان تو پہلے تارے گندیاں سوچی ظہیر شاکی کہہ کے گیا ہے عشق دے پتھر نے گدڑی چ سنبھالے ہوندے پھر سنی میں کی لکھی ہے پھر سنی ونڈ کے مجذوب نے لوکانو عقل دے موتی ونڈ کے مجذوب نے لوکانو عقل دے موتی ونڈ کے مجذوب نے لوکانو عقل دے موتی میرے والے ویکھیو عشق دے پتھر نے گدڑی چ سنبھالے ہوندے قبر وچ او دی ہنیرے نہیں صدقے جاواں اے تے عشق خدا ویکھی آئی بلکہ عالماں نو کڈ کے تسی زندگی چ پہلی واری یہ گل سننی جڑی میں ہن سنان لگا حضرت اویس کرنی دی شان تسی بڑی بڑی سنی ہوئے گی پر جڑا میں جملہ بولن لگا اگر کسی بندے نے سنیا ہوئے تو میں دسے ضرور کہ اسی سنیا ہے پہلے میں یہ نہیں کہہ رہا کہ میں بڑا محنتی خطیب ہاں چلو میں بھی پتہ لگ جائے گا تو واقعی کسی بندے نے تمہیں ایک گل دسی ہے عالماں دی گل نہیں پیا کرتا کہ سارے قال اللہ قال رسول اللہ زندگی لنگھ گئی پڑھدیاں پڑھاندیاں تہاڈی گل پہ کرنا اے اویس کرنی دے جڑے درویش بیٹھے ہو سنیو آپ دی شان وچ جملہ امام حاکم دی المستدرک علی الصحیحین جتھے بابا
ابو عبداللہ محمد بن عبداللہ نیشہ پوری المعروف امام حاکم نے کریمی صاحب جتھے چیپٹر بنے آئے نا حضرت اویس کرنی والا تے پتہ کی لکھ دینے کہندے نے ہن پتہ سی کیدا ذکر کرنا ہے راہب حاضی الامتی اویس القرنی تسی بول پے ہو سبحان اللہ کیونکہ تانوں سمجھ آ گئی ہے انہاں نوں میں بلانا ہے انہاں نوں سمجھ نہیں آئی ناراض ہو گئے ہو انہاں نوں سمجھ نہیں اے ویسے ذرا جڑا اے تھوڑا جہا مزاح دا رنگ بھر دئیدا ہے نا یہ صرف اس واسطے کہ اس دور چ ہر بندہ ٹین سے پریشان ہے مسکراہٹ کسے نوں دے جانا بہت بڑا جہاد ہے کسے دے چہرے نوں تبسم بخش دینا بہت بڑی نیکی جے ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਤਾਂ ਵੈਸੇ ਵੀ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਅੱਗੇ ਰਿਸ਼ਤਾ ਸੀ ਖਤੀਬ ਤੇ ਸਾਮਈਨ ਵਾਲਾ ਅਲੀ ਹਸਨ ਮੇਰੇ ਨਾਲ ਮਰਬੂਤ ਰਹਿੰਦਾ ਸੀ ਤੋਹਫੇ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਲੇਕਿਨ ਬੈਤ ਨਹੀਂ ਅੱਜ ਇਹ ਨਾਮ ਪੁੱਤਰ ਤੁਹਾਡਾ ਜੀ ਮੁਦੱਸਿਰ ਰਜ਼ਾ حضرت علامہ مولانا قاری ਮੁਦੱਸਿਰ رضا ظہیری قادری ਅੱਜ ਇਹ ਬੱਚਾ ਮੇਰੇ ਬੈਤ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਹੁਣ ਤੇ ਸ਼ੇਖੂਪੁਰਾ ਆਪਣੇ ਮੁਰੀਦਾਂ ਦਾ ਸ਼ਹਿਰ ਹੋ ਗਿਆ لبيك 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 يا رسول الله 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 لبيك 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 يا شکریہ شکریہ امام حاکم لکھ دے نے ہن اسی اس اویس کرنی دا ذکر کرنا ہے جڑا ایس امت دا راہب ہے تے راہب لفظ راہب نال تسی کچھ ڈاڈے شناسا نہیں تے مینوں اسے واسطے بلایا جے میں دسنی تے آیا گلاں راہب عیسائیت دے مذہب دے بہت بڑے عالم نوں بھی کیا جاندا ہے لیکن عام طور تے راہب کہندے نے بیٹے اس بندے نو جڑا دنیا نو چھڈ کے رب نال لو لا لے جدی ہر خوشی ہر غم جدا مطمئن نظر ذات خدا ہو جائے یہ جڑے عیسائی رہبانیت اختیار کرنے والے بندے سن نا وہ بنواس ہو گئے بنواس ہونے دا مطلب ہوندا سب کچھ چھڈ چھڈا کے جنگل چ نکل جانا حالانکہ انہاں نوں رب نے یہ حکم نہیں سی دتا یہ انہاں دی اپنی ذہنی اختراع سی انہاں دی بدعت سی انہاں دی اپنی سوچ سی سب کچھ چھڑ چھڑا کے جنگل جنگل ہو گئے لیکن اللہ تعالیٰ دے بھیجے ہوئے کسے بھی دین کسے بھی مذہب روحانیت دی اجازت نہیں دیتی گئی اللہ دے حکم دی تعمیل نہیں ہے روحانیت اللہ چاہتا ہے مزہ تے تائیں رویں بھی میری دنیا وچ رویں بھی دنیا داراں وچ پھر بھی دنیا نو اپنے کول نہ لگن دے میں اگ وچ رہ کے دامن بچاویں تے پھر چاسے ساڈے نال لو لان دی حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ نو راہب امت مصطفیٰ کیا جاندا ہے اسے واسطے پھر میں کتاباں چو لبدا رہا کہ خواجہ صاحب نے شادی نہیں کی تھی میں بڑیاں کتاباں بھولیاں لیکن آپ دے احوال تے مبنی جتنیاں کتاباں نے قبلہ کسے کتاب وچ آپ دی اولاد آپ دے نکاح دے بارے چ ڈیٹیل نہیں ملدی لیکن محدث بہاول پوری علامہ مفتی فیض احمد اویسی رحمہ اللہ انشاءاللہ پرسوں ساڈا خطاب بہاول پور آپ دے آستانہ عالیہ تے حاضری ہوئے گی سلام عقیدت و محبت پیش کر کے آواں گے سب بولو رحمت اللہ تعالی علیہ اے جنہاں نے تفسیر روح البیان دا ترجمہ کیتا ہے وہ بابا جی محدث بہاول پوری رحمت اللہ تعالی علیہ آپ نے کتاب لکھی ہے ذکر اویس او دے وچ سیر الاقطاب دے حوالے نال لکھ دے نے لے کئیاں نے گل پہلی واری سننی ہے تے میں تواڈے چہریاں دی مسکراہٹ تکن واسطے آیا ہاں میں ویکھنا چاہنا کنی ایک داد دیندے ہو اپنے مسلک دے خطیباں نو حضرات مفتی صاحب لکھ دے نے کہ بہزار کوشش بصد کاوش منو حضرت اویس کرنی دے نکاح دی انہاں دی اولاد دی تفصیل نہیں ملی لیکن سیر الاقطاب وچوں میں پڑھیا ہے کہ اے جڑے خواجہ حسن بصری نے نا اے اویس کرنی دے پوترے نے ایس گل تے بندی سی سبحان اللہ یار اچھا میں کہنا چاہنا کہ تفصیل اگر کتاباں چ نہ ملے تے حقائق کتاباں دے محتاج نہیں ہوندے قبلہ
حضرت اویس کرنی نے شادی بھی کیتی ہوئے گی, آپ دی اولاد بھی ہوئی ہوئے گی, کیونکہ آپ اتنے بڑے سرکار دے عاشق نے, تے عاشق ہوندا ہی ہوے جڑا محبوب دے پیچھے پیچھے ٹرے. سرکار نے شادیاں کیتیاں نے تے یقیناً حضرت خواجہ اویس کرنی نے بھی شادی فرمائی ہوے گی. اور حضرات گرامی جناب حضرت سیدنا اویس کرنی رضی اللہ تعالی عنہ نے سرکار نال عشق کیتا تے عشق دیاں انتہاماں تے آخری سرحداں نو چھو لیا. میں نہیں پیا کہندا زبان زدیام قصہ ہے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مبارک دندان غزوہ احد وچ شہید ہوئے. حضرت اویس کرنی نو خبر ملی, آپ نے پتھر پکڑیا. خودکشی نہیں, اے جذب دی کیفیت عشق او جڑا سر چڑھ کے بولے. عشق دے اپنے فتوے ہوندے نے, عشق دے اپنے اصول ہوندے نے. آپ نے پتھر مارے, اپنے 2 دند کڈ لے. پھر خیال آیا پتہ نہیں میرے محبوب دے ایہو ہی 2 دند ٹوٹے نے یا نال دے ٹوٹے نے. پتھر ماریا, نال دے بھی 2 دند کڈ لے. پھر خیال آیا پتہ نہیں محبوب کبریا دے ایہو ہی 2 دند شہید ہوئے نے یا اور کوئی شہید ہوئے نے. آپ نے پتھر ماریا, 2 دند اور کڈ لے. کردیاں آپ نے اپنا سارا منہ خالی کر لے. اسی واسطے میں لکھیے توڑ کے دنداں نو دسیا اے اویس کرنی. توڑ کے دنداں نو دسیا اے اویس کرنی. توڑ کے دنداں نو دسیا اے اویس کرنی. عشق دے مفتی دے فتوے نے نرالے ہاں دے. عشق دے مفتی دے فتوے نے نرالے ہاں دے. عشق دے فتوے, عشق دے مفتی دے فتوے نے نرالے. جان دی فکر نہیں ہوندی انہاں لوکاں نو, جان دی فکر نہیں ہوندی کوئی انہاں نو. ایس شیر تے قبلہ اگر شیخو پورا سارا ضلع میرے نام رجسٹری کرا دے, اللہ دی قسم ایس شیر دا قبلہ مول نہیں پیندا. جو لکھیا ہے سنی تے ایس گل تے میں جاننا بغلاں تک ہاتھ بے شک نہ چکی. سجا ہاتھ چک کے ایک باری ردیف میرے نال مل کے پڑھ دیویں میں کی لکھ بیٹھا. حضرات بندے دی زندگی دے کچھ کارنامے ہوندے نے جڑے بندے نو خود سر فخر نال اچا رکھن واسطے اکساندے رہندے نے. اے جڑا شعر ہے الحمدللہ مینوں مان رہے گا کہ اے شعر میرے قلم تو تخلیق ہویا ہے تے میں آرزو کراں گا کہ جدوں منکر نکیر آن تے میں اے شعر پڑھدا ہواں اچھی آواز نال. جان دی فکر نہیں ہوندی کوئی انہاں نو. جان دی فکر نہیں ہوندی کوئی انہاں نو. جان دی فکر نہیں ہوندی کوئی انہاں نو. چھلے سرکار دے اللہ دے حوالے ہوندے. چھلے سرکار دے اللہ دے حوالے ہوندے. چھلے سرکار دے اللہ دے حوالے ہوندے. قبر وچ اونا دے, قبر وچ اونا دے یاروں نے اجالے ہوندے. میرے دوستو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر دیوانہ شان والا, حضور دا ہر مستانہ شان والا, چراغ ختم نبوت دا ہر پروانہ شان والا, لیکن اویس کرنی اس پوری امت وچ وکھرا نظر آوندا ہے. پتہ کہ میری زبان سڑ جائے جے میں گل کولوں بنا کے کر جاواں. المعدن الادانی وچ حدیث پاک موجود ہے. ایک دیہاڑے سرکار مسکرائے, زلف لہرا کے ارشاد فرمایا خلیلی فی امتی اویس القرنی. فرمایا ایس میری امت وچ میرا خلیل اویس کرنی ہے. خلیل کون ہوندا ہے؟ خلیل اس پکے دوست نو کہندے نے
جڑا اپنے یار تو سب کچھ وار دے وے۔ قرآن نے ارشاد فرمایا نا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ نے حضرت ابراہیم نو اپنا خلیل بنایا۔ خلیل ہوندا ہے جڑا یار دے نام تو سارا کچھ وار دے وے۔ ابراہیم اللہ دے خلیل، تینوں پتہ نہیں میں کی سمجھاواں کی لفظ استعمال کراں۔ ابراہیم اللہ دے خلیل، اویس کرنی مصطفیٰ دے خلیل۔ ابراہیم نے سارا کچھ خدا تو وار چھڑیا، اویس کرنی نے سارا کچھ مصطفیٰ تو وار چھڑیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، شان سیدنا اویس کرنی۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک۔ بہت شکریہ۔ زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد۔ قبلہ حلیت الاولیاء و طبقات الاصفیاء وچ موجود ہے۔ ایک دیہاڑے سرکار نے ایک بندے نو ویکھ کے ارشاد فرمایا ابو ہریرہ اے بندہ جنت دا سردار ہی۔ اس بندے دی داڑھی بکھری سی، کپڑے پھٹے سن، معمولی جہا حلیہ۔ حضرت ابو ہریرہ مسکرا کے کہن لگے حضور جنت وچ بھی بادشاہتاں تے سیادتاں سرداریاں ہون گیاں؟ فرمایا ہاں اے جڑا بندہ نماز پڑھ رہا ہے نا، اے بندہ جنت دے سرداراں وچوں ایک سردار ہے۔ سرکار کائنات نے وضاحت کیتی، فرمایا اللہ دے او بندے جنہ دے بال پرا گندا ہوندے نے، لباس پھٹے پرانے ہوندے نے، لیکن دنیا انہاں دی قدر نہیں کردی۔ وہ بیمار ہو جان عیادت واسطے کوئی نہیں آندا، وہ وفات پا جان جنازہ پڑھن کوئی نہیں آندا، پر اللہ دے ہاں انہاں دی عزت دا مقام دا عالم اے ہوندا ہے کہ اگر وہ کسی گل تے قسم چک لین اللہ انہوں شرمندیاں نہیں ہون دیندا، انہاں دیاں قسماں پوریاں کر چھڑدا ہے۔ اچھا ہن گل مزیداری والی ہے، میں پلاٹ تیار کر لیا ہے، بڑی لمبی حدیث ہے، مینوں ساری عربی زبان چ یاد ہے لیکن میں ٹکڑا پڑھیا ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مسکرا کے کہندے نے حضور یہ جڑے جنت دے سردار ہون گے، اے ایک تے سانو تسی بندہ وکھا دیتا ہے، ہن زندگی چ کدی اسی پھر کسی ایسے بندے نال ملیں گے؟ سرکار نے فرمایا ہاں۔ عرض کیتا حضور کون ہوئے گا؟ فرمایا اویس کرنی ہوئے گا۔ اور پھر تذکرۃ الاولیاء، سفینۃ الاولیاء، اس تو علاوہ امام ابو نعیم علیہ الرحمہ نے بھی نقل کیتیاں ہیں چیزاں کہ حضرت جناب عمر ابن خطاب اور مولا علی شیر خدا ان دوواں نو سرکار نے فرمایا سی تسی ملے ہو۔ وہ جڑی میں حدیث پاک پڑھی سی نا او دے وچ موجود سی، وہ میں دو جملے جان بوجھ کے چھڈ گیا سا کیونکہ ہن وہ موقع ہے، ہن میں وہ بیان کرنا چاہنا۔ صحیح مسلم شریف دے سرکار نے فرمایا سی صحابہ اویس جدی ایک والدہ ہے کانا بھی بیاد، او دے جسم تے برس دے داغ نے، چٹاک نے، سفید داغاں دی ایک بیماری نو برس کیا جاندا ہے۔ یقین فرماؤ گلاں پڑھ کے بندہ چیخا مار مار کے رون تے مجبور ہو جاندا ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ دے جسم تے برس دے داغ سن۔ خود فرماندے نے دعوت اللہ، میں اللہ دی بارگاہ چ دعا کیتی مولا مینوں اس بیماری تو شفا دے دے، پر مولا ساری بیماری لے لویں، میرے جسم دے ایک حصے تے ایک چٹاک رہن دیں۔ رحمت نے جانن دے باوجود جھوم کے پوچھیا مسکرا کے ساڈے محبوب بندے کی کہنا چاہنا ہے؟ ساری بیماری ختم کر دئیے تیرے وجود تے ایک نشان باقی چھڑیے کیوں؟ اویس کرنی رو کے تڑپ کے کہندے نے ربا جدوں میں اس نشان نو ویکھاں گا تیرا شکر ادا کراں گا۔
مینوں اپنی بیماری یاد آئے گی. حضرات گرامی صدقے جاواں میرے مصطفیٰ کریم نے اپنے صحابہ نو ارشاد فرمایا سی فَمُلُوا فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ جدوں تسی او دے کول جاؤ او دے نال ملاقات ہوو تے او دے کولوں بخشش دی دعا کروانا. اے ویکھ صحابہ بخشے ہوئے نے انہاں نال تے اللہ نے بخششاں دا وعدہ قرآن وچ کر چھڈیا ہے. قرآن دی نص تو ثابت ہے انہاں دی بخشش تے مغفرت یقینی ہے. اللہ نے انہاں نو جنت دے اعلان کر کے خوشخبریاں سنا دتیاں بخششاں دے وعدے انہاں نال فرما لے. پر سرکار کہہ رہے نے تسی جانا اویس کولوں بخشش دی دعا کروانا. اوے میرے نبی بھی جان دے نے میرے صحابہ بڑے نے اویس انہاں تو چھوٹا ہے. اوے بڑے ہمیشہ چھوٹیاں لئی دعا کر دے نے نالے میرے صحابہ تے بخشے ہوئے نے انہاں نو دعائے مغفرت دی ہن لوڑ نہیں انہاں نو میں بخشوا کے چلاواں. لیکن سرکار کائنات اپنے صحابہ نو تاں اویس کرنی دے کل بھیج کے بخشش دی دعا دا کہہ رہے نے تاکہ جدوں کوئی بندہ داتا صاحب بخشش دی دعا منگن جاوے بغداد شریف بخشش دی دعا منگن جاوے پاک پتن شریف بابا فرید الدین دی نگری وچ بخشش دی دعا کران واسطے جاوے کوئی ملا 7 گز دی پگ بن کے اے نہ آکھے اے بدعت ہے. سرکار نے فرما کے اوے بخشش دی دعا کروانو اپنی سنت بنا دی. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ تحقیق شان سیدنا اویس کرنی. میرے دوستو تقریر دا اختتامی مرحلہ جناب عمر ابن خطاب تے مولا علی رضی اللہ تعالی عنہما دومیں نکلے حضور دی نصیحت اور وصیت اور حکم دی تعمیل واسطے کوفے چ آئے تے لوکاں نو پوچھیا ایتھے ایک بندہ رہندا ہے جدا نا اویس بن عامر اسی اونوں ملنا چاہنے ہاں. تے بچے اگوں ہس کے کہندے نے بابا جی اس اویس دا پوچھدے ہو او جیڑا دیوانہ جے آئے جدے کپڑے معمولی تے پھٹے ہوئے پیوند لگے ہوئے ہوندے نے جدے پیراں وچ جُتی نو پیوند لگے ہوندے نے جدے ہاتھ وچ چھڑی ہوندی ہے جڑا اونٹ چراندا پھردا ہے او دی سب تو وڈی نشانی ہے وے لوکی روندے نے تے او ہسدا ہے لوکی ہسدے نے او دیوانہ روندا ہے. اسی عشق دے اے لٹے وقت دنیا تو ہونے اسی عشق دے لٹے وقت دنیا تو ہونے اسی عشق دے لٹے وقت دنیا تو ہونے جگ روے تے ہسنے جگ ہسے تے رونے عمر ابن خطاب مسکرا کے کہندے نے پترو خیر ہوئے اسے اویس دیوانے دی گل پہ کرنے آکھے چچا ادھر چلے جاؤ وادی وچ اتر جاؤ اونٹ چردے ہونگے تانوں اوتھے اویس کرنی مل جائے گا. حضرت جناب عمر ابن خطاب تے علی ابن ابی طالب دوویں تشریف لے گئے وادی وچ اترے ویکھیا اونٹ آپے پہ چردے نے ہو وقائم یصلی الی شجرۃ اویس کرنی درخت دی چھاؤں تھلے کھلوتے نماز پہ پڑھ دینے. اویس اللہ دی بارگاہ چ مناجات پہ کر دینے قبلہ اونٹ خود بخود پہ چر دینے. قریب گئے جدوں اویس ابن عامر نے سلام پھیریا حضرت جناب سیدنا اویس کرنی نو ویکھ کے جناب عمر کہندے نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. جناب اویس نے ادب نال جواب دیتا اٹھ کے کھلو گئے. حضرت عمر کہندے نے اپنا تعارف کروا بھی جوانا من انتا تو کون ہے. اگوں حضرت اویس کہندے نے اجیر قوم میں قوم دا مزدور ہاں.
ہاں ہاں انہاں کیا کون ہے تو صحیح دس مزدور دا قوم نہیں تینوں تیری آئیڈینٹی پوچھنے ہیں اپنی شناخت دس کون ہے تو آپ مسکرا کے کہنے راعی ابل اور میں اونٹاں دا چرواہاں وہاں نظر نہیں آ رہے میرے اونٹاں نو کلا کوئی نام پوچھ لوے او دی پھر جان بچنی مشکل ہو جاندی ہے انہوں پھر دسنے آسی مرزا بھی ہاں افغان بھی ہاں سید بھی ہاں قریشی بھی ہاں ہاشمی بھی ہاں پٹھان بھی ہاں خان بھی ہاں ارائیں بھی ہاں میاں بھی ہاں پھر 5-7 دادیاں دا ذکر سنانے ہیں 5-7 نانیاں دا پھر بانے نل دسنے اس شہر دا سول جج فلانا جان اپنا قضا نے ہن نہیں بولے تسی بندہ کوئی صرف اینا پوچھ لے تو کون ہے تے اسی ایڈی لمبی لسٹ بنا کے انہوں دس دینے ہیں کزن جج ہے چاچے دا پتر وکیل ہے مامے دا پتر تھانے دار ہے دادا میرا شیخو پورے دا چودھری سی نانا میرا سیالکوٹ دا وڈیرا سی سارا بایو ڈیٹا دس کے رکھ لینے ہیں اللہ سانو حضرت اویس کرنی دی سیرت پاک تے عمل دی توفیق عطا فرمائے پوچھیا من انتا کون ہے تو مصطفیٰ دیا شہدائیہ اللہ دیا سچیا بندیا تو کون ہے کہندے نے اجیر قوم میں قوم کا مزدور ہوں حضرت عمر مسکرا کے تے سنجیدہ ہو کے کہندے نے اور میں تینوں تیرا پیشہ نہیں پوچھیا اور جوانا 10 مس موقع تیرا نام کیے اگو اویس مسکرا کے سر ہلا کے کہندے نے عبداللہ اللہ دا بندہ میرا نام اللہ دا بندہ ہے حضرت عمر بن خطاب تے مولا علی دیاں مسکراہٹاں تے تبسم گہرے ہو گئے آصف صاحب راضی بیٹھے ہو نا لو سنیو گل اے تسی کیا سی وعدہ کروایا سی اے واقعہ لازمی پڑھنا ہے تذکرۃ الاولیاء تے دیگر کتاباں دے حوالے نال پیش کر رہے ہیں حضرت عمر نے پوچھیا مسمو کا تو اپنا نام دس اللہ وی سمت کا امو کا او نام دس جڑا تیری جنم دین والی ماں نے رکھیا ہے حضرت اویس رون لگ پے کہندے نے میرا نام میں نہیں جے دسنا پہلے تسی دسو کون تسی کس کم آئے حضرت جناب عمر نے اپنا ہاتھ کڑیا اویس کرنی دا ہاتھ پڑیا ہاتھ اتے جدو سفید رنگ دا چٹاک ویکھیا آپ مزے نال کہندے نے پڑیا گیا نا تو ہی اویس ہے نا شیخو پورے والے فتوے بھی بڑے لاندے نے انہیں نہ کہہ دیو کہ وہ ہاشمی یہ کہہ گیا ہے جی حضرت عمر نے فرمایا پھڑیا گیا ہے نا یہ میں لاڈ نال کہہ رہے ہیں مطلب یہ کہ شناخت تیری سانو لب گئی ہے نا تو اویس ہے نا حضرت اویس دیاں اکھاں نیویاں طوفان اشک جاری عرض کیتا ہاں میں ہی اویس ہوں پوچھیا مگر من انتما تسی دو میں کون ہوں ہائے عمر بن خطاب نے فرمایا میں تے مومنہ دا خادم ہوں میرا نام عمر باپ دا نام خطاب ہے اے جناب نبی کریم دے ویر نے چچیرے بھائی نے سرکار دے داماد نے حسن تے حسین دے بابا نے علی شیر خدا نے جدوں ویس کرنی نے دوواں دے سنے نام ادب نال تن کے سدھے ہو کے کھلو گئے حضرات میرا گمان کہندا ہے کتاب چ گل نہیں لکھی کچھ گلاں دا تعلق عشق نال ہوندا ہے جدوں حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا ہوئے گا نا اے عمر تے علی میرے نبی دے یار آئے نے کدی دوواں دے ہاتھ چومدے ہونگے کدی اکھاں چومدے ہونگے اے او اکھاں نے جنہاں نے میرے ماہی دا دیدار کیتا ہے نو حضرات گرامی تقریر میری مک گئی نبی پاک علیہ السلام نے خرقہ بھیجیا سی جبہ بھیجیا سی حضرت اویس کرنی والتے اپنی امت دی بخشش واسطے دعا واسطے تاکید کیتی سی اے جڑی گل ہے حضرات گرامی یہ میں کولو نہیں کر کے جاواں گا ترمذی شریف دی حدیث پڑھاں گا آخر تے اور امام بیہقی دی دلائل النبوہ وچ بھی یہ روایت موجود ہے توجہ نال سننا ذرا حضرت اویس کرنی نے سرکار دا جبہ لیا پراں چلے گئے تے اللہ دی بارگاہ وچ محو دعا ہو گئے عرض کیتا مولا تیرا حبیب چاہے تے اپنی ساری امت بخشوا لوے پر انہیں اپنی امت میرے سپرد کیتی ہے سونیا ربا میں تیرے اگے تیرے حبیب دا واسطہ پا کے کہنا وا اپنے حبیب دی امت نو بخش دے رب نے فرمایا اویس اساں 1000 تیرے محبوب نبی دے امتی تیری وجہ تو بخش دیتے سونیا کچھ اور کرم فرمایا 1000 اور بخش دیتے
کرم کما سونیاں ہور کرم کمان دا ویلا ہے. فرمایا 1000 ہور بخش دیتے. ادھروں جناب حضرت عمر ابن خطاب تے مولا علی کول آ گئے. کہندے نے اویس جبہ پا کے دعا کیوں نہیں کردا؟ اویس رو کے کہندے نے اے پیارے امیر المومنین عمر تے علی اگر تسی میرے کول نہ آندے مینوں قسم رب دی میں ادوں تک مصطفیٰ دا جبہ پانا نہیں سی جدوں تک سرکار دی ساری امت دی بخشش دا وعدہ نہ لے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، شان سیدنا اویس قرنی. ترمذی شریف دی حدیث مبارکہ پڑھن لگا ماں تے تقریر نو ختم کرن لگا. ان عبداللہ ابن ابی الجزاء رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم يدخل الجنة بشفاعت رجل من امتی اکثر من بنی تمیم. فقال الحسن البصری هو اویس القرنی او کما لجپالا مینا دلال نے فرمایا لوگو میری امت دا ایک ایسا بندہ ہوئے گا وہ جدی دعا دی وجہ تو جدی شفاعت دی وجہ تو قبیلہ بنو تمیم یا بنو تیم اے حضرت ابو بکر صدیق دا قبیلہ ہے. قبیلہ بنو تمیم دے افراد دی تعداد دے برابر ہے. میرے امتی دوزخ چو نکل کے جنتی چ داخل ہونگے. حضرت حسن بصری کہندے نے او بندہ اویس قرنی ہے. اور میرا اویس لجپال زندہ رہا تے شان نل جدوں بظاہر فوت ہویا تے شان نل. میں نہیں پیا کہندا غیر مقلداں دے امام ابن تیمیہ دی کتاب الفرقان بین اولیاء الرحمن و اولیاء الشیطان عربی زبان دی کتاب جلد نمبر 1 پیج نمبر 98 اتے موجود ہے. اور غیر مقلد وہابیاں دا امام پیا لکھدا ہے لما بات اویس جدوں حضرت اویس قرنی وفات پا گئے. فوجد فی ثیابہ اکفانا لوکاں نے آپ دے کپڑے پھولے تے وچوں کفن برآمد ہویا جڑا کہ پہلے آپ دے کپڑیاں وچ موجود نہیں سی. ایک کتھوں آیا؟ امام حاکم دی المستدرک وچ حدیث موجود ہے جدوں ایمان والا وفات پاندا ہے فرشتے اودے واسطے جنت وچوں کفن لے کے آندے نے. اور پھر مینوں کہن دے خواجہ اویس قرنی دا کفن دنیا دے کسے درزی نے نہیں سیتا فرشتیاں دے ہتھاں دا سیتا ہویا اللہ نے جنت وچوں بھیجے. دلیل نال ادھر ادھر دیاں مار کے نہیں جاواں گا. حضرات گرامی نبی پاک علیہ السلام دے دیوانے نو جدوں دفنان دا ویلا آیا کہندے نے ویکھیا ایک قبر چٹان وچ نکلی ہوئی ہے فیہ لحدن او دے وچ لحد بھی نکلی ہوئی ہے. چنانچہ حضرت اویس قرنی رضی اللہ تعالی عنہ او دے وچ دفنا دتا گیا. پھر ایک روایت بھی ہے اللہ نے آپ دی قبر دا نام و نشان مٹا دیتا کیونکہ اویس خود مخلوق کولوں چھپنا چاندے سن. اویس دا عقیدہ سی مولا کوئی ہور وچ ہووے نا ایک میں ہوواں ایک تو ہوویں لوڑ نہیں پیندی دواواں دی زہیروں نانو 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 لوڑ نہیں پیندی دواواں دی زہیروں نانو. عشق دے درد جنہاں لوکاں نے پالے ہوندے عشق دے درد جنہاں لوکاں نے پالے ہوندے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہر دیوانے دی خیر ہوئے. محمد آصف اویسی صاحب دے رزق حلال وچ اللہ نزول برکت فرمائے. تہاڈا پروگرام جو بھی جاری رہے گا. میں چونکہ کل دن دے وقت پوانے خطاب کرنا ہے
اچھا چلیے سلام دے دو شیر